علیکم السلام لالا کی میں حال ہے اللہ شکر ہے یہ سفید مینر مشہور مینر ہے جہاں پانی کدے ہی نہیں مکتا وہ مینر ہے جی جی اتنا کڈن دا پانی آندا پیا تھا ہوں اتھا پہلی عید کول نا بقرعید کول ہاں پہلی بقرعید تے میں جب پانی چنگا آئی اچھا اون دے کول پچھو حال تک پانی کو نہیں ہے حال تک پانی نہیں آیا جی ہاں تے اے کیا وجہ ہے وجہ کیا ہے اگو اڑا ہیں اگو اڑا ہیں جی مکمل ہر جھاں ہر بندہ اڑ دی کھڑے جی تے گال ایک اگو پانی بھی گھٹ ہے پانی جڑا گھٹ۔ چکر ہی ٹھیک ہے سر مہربانی ایسے آپ دیکھ سکتے ہوئے این ٹائم اتنا زیادہ 2 انچ پانی ہے تے آج 26 تاریخ ہے تے جمعے دی دیوار ہے تے انشاءاللہ چشمہ رائٹ بینک کنال دا تو کو سارا وزٹ کرے نے تے بات انشاءاللہ تواڈی جی میں مرضی آ کے سارا نظارہ انشاءاللہ تو کو دکھیندے پے اللہ دے حکم نال اے کلیئر چلدا پے ساری معلومات تھارے تک کٹھی کرن دا سارا مقصد ہوندے تساں ایک منٹ دی خبر وچ رہو بے خبر نہ ہو جو بھئی کتنا پانی ہے کتنا نہیں تو ایسے بے ساری تو کوئی معلومات انشاءاللہ مکمل کلیئر دیندے پئے اے چشمہ رائٹ بینک کنال دے سامنے 15 نمبر ڈسٹرکٹ دے سامنے اے پانی دا نوز نظر آندا پیا تو کو اے مکمل پانی کھڑے تھیا این جا تک پتھر ہیں ان تے پتھر کو نہیں تو حکومت کو چاہیے جو اے ٹھیکہ دیتا ونجے اے این ٹائم دیکھ سکتے وے اے بہت زیادہ اے پاسا کچا ہے تو اے سارے حالات تو کو نظر آندے پن اے پانی ون کے سیدھا این دے پاس ون کے سیدھا ویسی اور سامنے تو کو درخت نظر آندے درختاں دے سامنے ون کے تے اے اتھاں پرو سیفل ہے اے سامنے جا تو سیفل بند گزرتا پائے اے کھیارے والے گٹے کول پانی آندا پائے مکمل تو کو رزلٹ دیندے پائے ساڈا ڈیہں رات تے پھرن تے دوستاں دی معلومات واسطے انشاءاللہ اے تو کو معلومات دیندے پائے انشاءاللہ مزید ساری پروفائل اور سارے ویڈیو دے نال رہن واسطے سارے چینل کو لائک اور شیئر کر گنو انشاءاللہ مزید اس طرح تو کو ویڈیو اپڈیٹ سناندے اللہ دے حکم نال